بسم اللہ الرحمن الرحیم۔ محترم ناظرین، جڑے لوگوں کو یہ سمجھایا ویندے کہ جناب یہ تعویذات جڑے انہیں کرو نبی علیہ الصلوۃ والسلام نے منع کیتے، تعویذات کو شرک آکھے، تعویذات کو ناجائز آکھے، لہٰذا یہ تعویذ چھوڑ دیو، اللہ دے تے بھروسہ رکھو، ہوں کرو دعا منگو، اوہ تھوڑے بیماریاں تکلیفاں مصیبتاں دور کرے سے، ہوں کرو دعا منگو، اوہ تو کو نفع دے سے، اوہ تو کو اولاد دے سے، اوہ تو کو رزق دے سے، وہ سارے تھوڑے کام جڑے تھوڑے رکے ہو جن وہ ٹھیک کر دے سے۔ تو ولا سے کو جواب کیا مل دے کہ اساں تعویذ جڑے نے وہ شیطانی تعویذ کہہ نہیں دے دیں، اندے اوتے اساں کوئی شیطانی آیات کہن سے لکھ دے، اساں تو اندے اوتے قرآن دے آیات لکھ دوں۔ تو کیا تساں کو قرآن دے آیات دے اوتے یقین کہہ نہیں کہ قرآن دے آیات شفا ہے، قرآن شفا ہے؟ تو اساں انہیں کو آدوں کہ تمہاری گال ٹھیک ہے، قرآن دے شفا ہے، لیکن تہاڈے ذرے سمجھن دا فرق ہے، تساں کیا ہے شفا سمجھی کرو، اساں کیویں شفا سمجھی کرو۔ تساں آدھو کہ ان کو تعویذیں دے اوتے کاغذیں دے اوتے لکھ دے ان کو گچیج پا گنسو، بہنچ بد گنسو، یا لتیں دے وچ پد گنسو، یا گھریں دے وچ لٹکا دے سو، یا سواریاں دے وچ لٹکا دے سو، یا فصلیں دے وچ لٹکا دے سو، یا جتھاں کہ تساں چاہندو تے اوتھے ہی تھوڑا کو شفا مل ویسے، تہاڈے مصیبتاں پریشانیاں دور تھی ویسن۔ اساں یہ نہیں سمجھنے، اساں یادوں کہ قرآن جی شفا ضرور ہے لیکن دلیں دے بیمارے واسطے ہے۔ قرآن دی شفا دل دے وچ جڑا بیمارے کفر، شرک، نفرت، حسد، بغض، انہیں کو قرآن شفا دے۔ سورہ یونس آیت نمبر 57 دے وچ اللہ پاک ارشاد فرمائے، اعوذ باللہ من الشیطان الرجیم، یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور، اے لوگو تہاڈے کنے تہاڈے رب دی طرف کنوں نصیحت آ گئی ہے تے شفا آ گئی ہے جڑا دلیں دے وچ ہے، جے دلیں دے وچ بیمار ہیں انہاں دے واسطے شفا ہے۔ تا اے آیت تا سب اے دسندی پئی ہے کہ ان کو قرآن کو پڑھ سو تے تساں کو شفا مل سے، تساں ان تے یقین رکھے سو، سارا ایمان مضبوط تھی سے۔ اگر شفا جویں تساں سمجھی کرو ایویں ہے تو والا تساں جڑی شاہد ہے یعنی ماکھی ہے اون دی بوتل بعد تے کیوں نہیں وگی چیز لٹکے دے، کیونکہ اللہ نے دا ماکھی کو ہی شفا آکھے، والا اون دی بوتل بعد تے تساں کی چیز لٹکاؤ، یا والا بہیں دے وچ بدھو، یا والا تساں پیرے دے وچ بدھو، اپنا لتے دے وچ تساں کو شفا مل ویسے، این تو نہیں کریں دے، کیوں نہیں کریں دے؟ تساں کو پتہ ہے کہ ماکھی کھوسو تو تساں کو شفا مل سے، او بھی جویں حکمت دا طریقہ ہے اویں کھوسو، جتنی مقدار ہو سے اتنی کھوسو، موقع دے وقت دے اوتے مناسبت دے اوتے کھوسو، بیماری کو دیکھتے کھوسو۔ ایویں قرآن مجید کو تساں بغیر سوچے سمجھے تعویذیں دے اوتے لکھتے بعد کھڑے سو تے شفا کہنا مل سے۔ تساں این کو تائیں اپنا قرآن واسطے تے ظلم کیتی ودو کہ این کو تساں لکھتے کاغذیں دے اوتے کریں دو، لیکن شفا تا اللہ نے ماکھی کو بھی آکھے وال ان کو کیوں نہیں تساں بدھیں دے۔ دوجی گال ہے کہ اگر تساں ڈاکٹریں کنے ویندو تو اتھاں ہی تساں یہ آدھو کہ ڈاکٹر کنے ویندے پیو اساں اپنی بیماری دے علاج واسطے ویندے پیو، تے اگر تو کو یہ پتہ ہے جو ڈاکٹر شفا نہیں دیندا، شفا تو اللہ دے دے، وال تساں اندی جڑی پرچی ہے جی میں قرآن لکھیا ہوا تحریر ہے، ڈاکٹر تو کو نسخہ لکھتے رہندے، پرچی لکھتے رہندے، تو تساں وہ پرچی کیا گچیج پا کھڑے دو، کیا وہ پرچی کو تساں بہیں دے وچ بند کھڑے دو، لتیں وچ بدھے دو، بالیں دے گلے دے وچ لٹکا دے دو، پٹڑیاں پڑوا دے دو، بلکہ تساں تو یہ کہنے کریں دے، وال کیا کریں دو ہوں پرچی دے مطابق تساں دوائیاں گن دو، وال ڈاکٹر دی ہدایت دے مطابق انہیں دوائیں کو استعمال کریں دو تے اللہ تعالیٰ کو شفا دے دیں دے۔ تو او پرچی بھی تساں نہیں لٹکیں دے، تے ماکھی کو بھی تساں نہیں لٹکیں دے، اپنی کی چیز اپنے سوارے دے وچ نہیں رکھیں دے شفا ہے، لیکن اے تساں قرآن مجید کو جڑا لٹکا رہے دو۔ بھائی قرآن مجید شفا ضرور ہے لیکن قرآن مجید پڑھان واسطے ہے، ان کو پڑھو، ان کو سمجھو، ان دے اوتے عمل کرو، ہی دے مطابق اپنا عقیدہ تے عمل پڑھو، والا اللہ تعالیٰ کو شفا دے سے، والا اللہ دی رحمت دے سے۔ تو یہ دا مطلب ہے کہ نہیں کہ تعویذات دے اوتے کرو، اللہ دے جڑے نام ہیں، بعض لوگ کہتے ہیں اساں اللہ دے نام لکھے نو تے اللہ دے نام دے شفا ہے، بے شک اللہ کو تساں منگو، لیکن اللہ دے نام دے شفائی کیویں ہے؟ اتھاں بھی اللہ پاک نے ارشاد فرمایا وَلِلَّهِ الْأَسْمَاءُ الْحُسْنَى فَادْعُوهُ بِهَا، اور اللہ دے خوبصورت نام ہیں، پس تساں اللہ کنوں انہیں نام دے ذریعے پکارو، اللہ کو اللہ دے جڑے پیارے نام ہیں، سونے نام ہیں، انہیں دے ذریعے پکارو، یعنی دعا منگو، تو اللہ دے نام دا وسیلہ دیتے اللہ کنوں دعا منگو، اللہ سارے مصیبتاں دور کرے سے۔ ایویں معوذتین ہیں، سورۃ الفلق تے سورۃ الناس ہیں، تو او بھی
جڑا نبی علیہ السلام نے انہیں کدی تعویذ نہیں دسے کہ تعویذ پڑھو انہیں بلکہ نبی علیہ السلام جدہ رات کو سمدے ہیں تا انہیں کو اپنے ہتھیں دے ہوتے دم کریں دے ہیں تے اپنے جسم دے ہوتے پھیر دیں دے تا این دے ہوتے کرن دے کوئی مسئلہ نہیں. باقی کہیں صورت دا نبی علیہ السلام نے کوئی تعویذ نہیں دسیا، صحابہ نے کوئی تعویذ نہیں پتا. تے آج یہ تسا قرآن دا شفا دا غلط مطلب گھن دے، قرآن دے تعویذ بڑھے ودو یا اسماء حسنہ دے تعویذ بڑھے ودو یا مخصوص آیات لکھتے انہیں دے تعویذ بڑھے ودو. تے اے تو کتوں ثابت کہنی تے نبی علیہ السلام نے ہر قسم دے تعویذ کو منع کیتے، کوئی تخصیص کہنی کیتی، کوئی خاص کہنی کیتا. تا اسا کوئی سمجھن دے وچ غور کرنا پوسے کہ شفا ہے قرآن تے کیویں شفا ہے، قرآن کو سمجھنا پوسے، اون دے اوتے غور و فکر کرنا پوسے. اقول قولی ھذا استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ.